السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم رب زدني علما اللهم ربنا زدنا علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ نون
والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ وقال النبي صلى الله عليه وسلم عن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنه قال أنه رأى النبي صلى الله عليه وسلم الموصوف في التوراة ببعض صفاته في القرآن إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری تعریفات تسبیحات اکائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ ذوالجلال والاکرام دی ذات مقدسہ مطہرہ دے واسطے درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین پوری کائنات دے تاجدار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑہاں درود و سلام دی برکھا برسے حضرات اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب رحمان ساڑے سبنا دا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے اور میری انتہائی قابل قدر معززات مطہرات روحانی اسلامی ماؤں اور بہنوں اللہ رب رحمان تساں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ ذوالجلال دی توفیق دے نال اللہ نے
آج دوبارہ ملاقات دا موقع نصیب فرمایا۔ اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے اللہ صحیح معنیاں دے اندر سانو بیان کرن دے بعد ادھے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں ایک ایسا موضوع تساں دے سامنے گوش گزار کرن دا ارادہ رکھنا وا۔ آئی ساڑھے معاشرے اندر اسیں ذرا غور کریے، ذرا سوچئے کہ جس پیغمبر دا اسی کلمہ پڑھے او پیغمبر اپنیاں دے واسطے کیویں نرم دلی دا مظاہرہ کرن والا او نبی جڑا دنیا دے اندر رہ کے اپنے تے اپنے ہی رہ گئے، بیگانیاں نال بھی اس پیغمبر نے محبت دے مظاہرے کیتے نے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اس دنیا کائنات دے اندر میرے پیغمبر نے جتھے اپنیاں نو سینے نہ لایا، میرے پاک پیغمبر نے اس مقام تے بیگانیاں نال بھی محبتاں کیتیاں نے۔ اور آئیے آج معاشرے دے اندر مسلمان اپنے مسلمان بھائی دے نال اچھا سلوک کرن واسطے تیار نہیں۔ آج معاشرے اندر بیٹی اپنی ماں دی دشمن بن گئی ہے اور بیٹا اپنے باپ دا دشمن بن گیا، اور اسیں اپنے نال ہمدردی دے مظاہرے کس طرح کرنے سی؟ میرے پیغمبر دی زندگی دا ایک ایک گوشہ پوری امت دے واسطے ہدایت دا روشن چراغ ہے۔ اور آئیے میرے پاک پیغمبر نے غیر مسلمہ دے نال کیویں اچھے سلوک کیتے نے، اور غیر مسلم اگرچہ مرداں دے اندروں ہون یا بیبیاں دے اندروں ہون، کفار مکہ ہون، میرے پاک پیغمبر علیہ السلام نو تانو تشنیدہ نشانہ بنایا گیا۔ حضرات، کوئی میرے پیغمبر نو نعوذ باللہ جادوگر کہہ رہے ہیں، کوئی کاہن کہہ رہے ہیں، کوئی نجومی کہہ رہے ہیں، لیکن ایتھے کوئی جائیداد دے جھگڑے نہیں، وراثت دے جھگڑے نہیں، زمیناں کوٹھیاں بنگلیاں دے جھگڑے نہیں۔ میرے پاک پیغمبر دا قصور کیے جدی وجہ تو لوگاں نے پتھر مارنے گوارا کر لے، لوگاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی شان اقدس دے اندر طرح طرح دے گستاخانہ کلمات کہنے گوارا کر لے۔ اور آئیے ایک ایسا موقع آیا، میرے پیغمبر نے جس ویلے توحید دی دعوت دا اعلان کیتا، میرے آقا علیہ السلام مکے والیاں دے سامنے اپنا کردار پیش کر رہے نے، اور مکے والے میرے پاک پیغمبر نو صادق و امین تسلیم کر دینے۔ میرے آقا علیہ السلام ایک دن مکے والیاں نو کہندے نے، اگر میں اس بات دی خبر دیواں اس پہاڑ دی پچھلی جانب تو ایک لشکر حملہ آور ہون والا ہے، حل وجدتمونی صادقاً او کاذبا، اے مکے والے ہو
کیا تسی میری گل نو سچا سمجھو گے، یقین کرو گے یا جھٹلاؤ گے؟ اے مکے والے کہنے لگے ما جربنا کا الا صدقا، کہ اسی تہاڈی زبان چوں سچائی دے علاوہ کوئی جملہ سنیا ہی نہیں، اور میرے پیغمبر علیہ السلام دے بارے انہیں سچائی دیاں امیداں رکھن والے، لیکن جدوں میرے آقا علیہ السلام نے کیا اے مکے والیو لا الہ الا اللہ کہہ دیو، تفلحو تملک العرب والعجم، عرب و عجم دے مالک بن جاؤ گے، کامیاب ہو جاؤ گے۔ مکے والے میرے پاک پیغمبر نو نعوذ باللہ جادوگر کہہ رہے نے، میرے پیغمبر نو نعوذ باللہ کاہن کہہ رہے نے، کتے نجومی کہہ رہے نے، طرح طرح دے میرے پیغمبر نو تانے دیتے گئے، لیکن اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں کائنات دے رب نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر علیہ السلام، انہاں لوگاں دے جذبات تو انہاں دیاں حرکتاں تو پریشان نہیں ہونا، بلکہ اے تانے دین والے تانے دے رہنے، میں عرشاں والا رب تہانوں کائنات دا امام بنا کے چھڑاں گا۔ اور آئیے اللہ ذوالجلال نے اینا مشرکین مکہ میرے پیغمبر دے دشمنہ دیاں سازشاں کنج بے نقاب کی دیاں، آج معاشرے اندر اسی اپنے مسلمان ویرنوں جگہ جگہ تے قتل کر دے نظر آ رہے ہیں، اور آئیے میرے پاک پیغمبر نے غیر مسلمہ دے نال کنج اچھا سلوک کیتا ہے، میں چند نمونے تیرے سامنے رکھنا چاہواں گا اور اس معاشرے دی عکاسی کرنا چاہواں گا، ساڑھے معاشرے اندر مسلمان دے خون دی قدر و قیمت کیا ہے۔ اور آئیے میرے پیغمبر نے غیر مسلم مرداں دے نال بھی ہمدردی دے مظاہرے کیتے نے، اور اگر غیر مسلم بیٹی میرے پیغمبر دے کول آئیے، میرے پاک پیغمبر علیہ السلام نے انہوں اپنیاں بیٹیاں دی طرح ان دی بھی قدر کیتی ہے۔ اور آئیے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے عرشاں والے رب نے قرآن نازل کر دیتا۔ اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام، انہاں مکے والیاں دیاں گرم تے نرم زبانہ تو پریشان نہیں ہونا، انہاں مکے والیاں دے تانیاں نو برداشت کرنا ہے، صبر دا مظاہرہ کرنا ہے۔ جی جی رب جلیل کنج آئیے مکے والے میرے پاک پیغمبر نو تانے دے رہنے، اللہ ذوالجلال میرے پاک پیغمبر علیہ السلام دے الزام تراشیاں دے جواب دے رہنے، اے مکے والے میرے پاک پیغمبر نو کتے نعوذ باللہ کاہن کہہ رہنے، کتے مجنون کہہ رہنے۔ آئیے اللہ دا قرآن سننا، اللہ ذوالجلال کی کہہ رہنے، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا 29 پارا اللہ ذوالجلال فرمان دینے انہاں مکے والیاں میرے پاک پیغمبر دے بارے طرح طرح دیاں باتاں کی دیاں، اللہ فرمان دینے نون والقلم وما یسطرون، اللہ ذوالجلال کہہ رہنے کائنات دے لوگوں مینوں قلم تو آدھی قسمیں او قلم جڑی لکھن والی ہے، فرمایا ما انت بنعمت ربک بمجنون، اے میرے پاک پیغمبر جی
اے دنیا دے لوگ تیانوں مجنون کہہ رہنے دیوانہ کہہ رہنے لیکن میں عرشاں والے رب نے اپنے قرآن اندر تیانوں مجنون نہیں لکھیا دیوانہ نہیں آکھیا فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ میں تیاٹے واسطے ایسا اجر تیار کیتا ہے ایسے ثواب دیاں بہاراں تیار کیتیاں نے کائنات دے اندر اللہ ذوالجلال کہہ رہے ہیں اے میرے محبوب پیغمبر جی میں کسے نبی دے واسطے بشارتاں نہیں رکھیاں میں کسے رسول دے واسطے ایسے ایسے قیمتی تحفے تے انعامات نہیں تیار کیتے اللہ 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 میں قربان جاواں اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے پاک پیغمبر جی میں عرشاں والے رب نے تیانو خلق عظیم دا پیکر بنایا ہے اللہ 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 آئی اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرمان دینے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا کائنات دے لوگوں اللہ ذوالجلال کہہ رہے ہیں میں اپنے پیغمبر نو خوشخبریاں سنان والا جنتیاں بشارتاں دین والا جہنم تو ڈران والا فرمایا شاہدوں و مبشروں و نذیرا اللہ ذوالجلال کہہ رہے ہیں میں اپنے نبی نو جہنم تو ڈران والا بنا کے بھیجے ہے او کائنات دے لوگو تسی میرے پیغمبر دے بارے طرح طرح دے جملے کہندے ہو اللہ ذوالجلال کی کہہ رہے ہیں فرمایا وداعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ ذوالجلال کہندے نے میں اپنے پیغمبر نو ہدایت دا روشن چراغ بنایا ہے آئیے کائنات دے لوگوں میرے پاک پیغمبر دے بارے کئیاں نے اپنی زبان چوں گستاخی دے کلمے کہنے اور آنا ذرا میں تینوں دسنا چاہنا جنہ دنیا تے رہ کے میرے پیغمبر دا ادب کیتا ہے میرے پیغمبر دی سیرت نو سمجھے ہے آئیے میرے پاک پیغمبر دی مسجد مسجد نبوی دے خطیب تے امام دی گل سناندا جاواں کون حضرت امام مالک رحمت اللہ علیہ میں قربان جاواں دنیا دے اندر رہ کے او کئیاں میرے پاک پیغمبر دے بارے زبان درازیاں کیتیاں نے اور کئیاں نے دنیا دے اندر رہ کے میرے پاک پیغمبر دی سیرت دے ذریعے کردار دے ذریعے ترقی کیتی ہے آئیے حضرت امام مالک رحمت اللہ علیہ مدینے دے بازاراں اندر مدینے دیاں گلیاں اندر پیروں ننگے ٹریا کر دے کسے نے سوال کیتا اے امام صاحب دنیا دے اندر رہ کے انہاں مدینے دیاں گلیاں دے اندر اپنے جوتے کیوں اتار کے چل دے ہو اپنیاں جوتیاں کیوں اتار کے رکھ دے ہو کائنات دے لوگوں سونے دے پانی نال بھی یہ جواب لکھے آ جائے حق ادا نہیں ہو سکتا میں قربان جاواں امام مالک دی عظمتوں امام مالک رحمت اللہ علیہ کہندے نے کون امام وقت دا محدث امام وقت دا صابر امام وقت دا شاکر امام وقت دا تقوی اختیار کرنے والا امام کائنات دے لوگوں لڑائیاں کس گل تو بیاں نے توحید دی وجہ تو لوگ دشمن بن گئے حضرت امام مالک کہندے نے اے کائنات دے لوگوں اے سوال کرن والے ہو میں گوارا نہیں کردا جنہ بازاراں دے اندر میرے پاک پیغمبر دے قدم لگے نے
میں انہاں قدماں تے جتی سنے سمیت گزرنا گوارا نہیں کردا، میں اس وجہ تو اپنی جوتی اتار کے گزریا کرنا تاکہ او جنہ قدماں تے میرے پاس جنہ گلیاں چ میرے پاک پیغمبر دے قدم لگ گئے نے اونا گلیاں تے بازاراں دی جڑی مٹی ہے اونا گلیاں بازاراں دے کینکر جڑے نے جدوں میرے قدماں نو لگن گے اللہ ذوالجلال اس مٹی دے ذریعے اللہ ذوالجلال میرے تے جہنم دی آگ نو حرام کر دے گا۔ کائنات دے لوگو اے او امام مالک نے رحمت اللہ علیہ آئی ایک دن حدیث پڑھا رہنے آؤ کائنات دے لوگو جنہ ادب کیتا ہے جنہ دنیا تے رہ کے میرے پاک پیغمبر دی سیرت نو سمجھے ہے اور میرے پاک پیغمبر دی ذات دا ادب کیتا ہے اور آئے وینڈ دے باسیو ایک قرآن تے دو گتیاں دے اندر ہے اور آگ دی شکل اندر ہے ایک کو قرآن جڑا مکے تے مدینے دیاں گلیاں اندر چلدا پھردا قرآن ہے۔ ہائے اللہ میں قربان جاواں اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر دا اٹھنا قرآن بنایا بیٹھنا قرآن بنایا اللہ نے میرے پاک پیغمبر دی زندگی دا ایک ایک لمحہ اپنے قرآن دی آیتاں بنائیاں نے۔ آئیے حضرت امام مالک رحمت اللہ علیہ دنیا دے اندر رہ کے ادب کس طرح کر دینے میرے پاک پیغمبر دی حدیث دا ذرا غور کرنا اسی ادب کس طرح کرنے حضرت امام مالک حدیث پڑھا رہنے اور کائنات دے لوگوں امام مالک نے دنیا دے اندر رہ کے اللہ نے بڑیاں عزتاں دیتیاں نے بڑیاں شاناں دیتیاں نے تسی سوچ دے ہوگے ہو سکتا امام مالک غریب ہونگے پیراں اندر جتی نہیں ہوئے گی پیسے نہیں ہونگے میں ذرا امام مالک دی سیرت سے دو چار باتاں کرنا چاہنا۔ امام مالک رحمت اللہ علیہ اپنی زندگی دے اندر جڑا سوٹ جسم تے ایک دفعہ پا لیندے دوبارہ ساری زندگی وہ سوٹ نہیں پایا کر دے سی۔ امام مالک رحمت اللہ علیہ دنیا دے اندر رہ کے وہ جیاں خوشبوواں استعمال کر دے جڑے بڑے بڑے وزراء دے نصیب بے اندر نہیں ہویا کر دیاں۔ آئیے حدیث پڑھا رہنے حدیث پڑھان دیاں ایک زہریلی چیز نے ڈنگ مارنے شروع کیتے حضرت امام مالک دے چہرے دا رنگ تبدیل ہو رہا ہے۔ شاگرداں سوال کیتا استاد جی گل کیے آئی چہرے دا رنگ بدلدا جا رہا ہے میں قربان جاواں۔ حضرت امام مالک کہنے لگے شاگردو حدیث پڑھا رہے ہیں اللہ سکون دے رہا ہے اصل اندر گالے ویا کہ ایک زہریلی چیز نے میری کمر تے ڈنگ مارنے شروع کیتے نے۔ ہائے اللہ میں قربان جاواں او امام مالک نے حرکت کرنا گوارا نہیں کیتی کس وجہ تو کتے مدینے والا مصطفیٰ ناراض نہ ہو جائے حدیث دی گستاخی نہ ہوئے بے ادبی نہ ہوئے۔ آئی ساڑھے معاشرے اندر اسی قرآن سننے سو جانے اسی جمعے دے اندر حاضر ہونے ساڑھا جسم تے حاضر ہے اسی روحانی طور تے ستے ہوئے ذرا غور کریا کرو او امام مالک جنہیں اپنی زندگی دے اندر تکلیفاں برداشت کر لیاں مصیبتاں برداشت کر لیاں کائنات دے لوگوں لیکن امام مالک نے اس جناب حدیث پڑھان دے دوران جناب حرکت کرنا گوارا نہیں کیتی۔ آئیے کائنات دے لوگوں اور میرے پاک پیغمبر علیہ السلام نے کنج پیار دے مظاہرے کیتے نے کنج ہمدردی دے مظاہرے کیتے۔ آئیے میں اپنے پیغمبر دی زندگی دے چند نمونے تیرے سامنے رکھنا چاہ رہے ہیں کہ میرے پیغمبر نے دنیا دے اندر رہ کے غیر مسلمان کنج ہمدردی دے مظاہرے کیتے اور غیر مسلمان میرے پیغمبر دا سلوک کیے۔ آئیے ذرا غور کرنا ایک نوجوان آیا میرے پاک پیغمبر دی عدالت دے اندر میرے آقا علیہ السلام دیکھو ایک نوجوان آیا
اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے ایک نوجوان آیا آکے کہندہ ہے میں قرآن سارے دا سارا پڑھے ہے میں اپنے پیغمبر دے اخلاق دے بارے پوچھنا جانا اما جان سیدہ عائشہ صدیقہ کہہ دیا نے اما تقرأ القرآن اے سائل سوال کرنا والے کیا تو قرآن نہیں پڑھیا اے نوجوان کہندہ میں قرآن تے پڑھیا ہے اما جان فرما دیا نے سارے تا سارا قرآن میرے پاک پیغمبر دے اخلاق دیاں گرنٹیاں دے رہے ہیں آئیے کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام نے غیر مسلمانوں کی میں سینے نہ لایا ہے کئیاں میرے پاک پیغمبر دے سیرت نوے کے کلمہ بڑھے ہے کئیاں میرے پاک پیغمبر دے کردار نوے کے کلمہ پڑھے ہے کئیاں دنیا دے اندر رہ کے میرے پیغمبر دے کولو نشانیاں دے سوال کیتے نے آئیے میرے پاک پیغمبر علیہ السلام دا بچپن دا یارے میرے آقا نل کھیل دارے ہے نام کیے زماد ازدی نام ہے اے زماد ازدی مکے دے چوک اندر آیا تے مکے دے چوک اندر بڑے بڑے کافر بیٹھے نے بڑے بڑے کافر میرے پاک پیغمبر دے بارے سادشاں کر رہے نے ذرا غور کرنا میرے پاک پیغمبر نو کنا کنا جملیاں دے نال تانو تشنیدہ نشانہ بنایا گیا لیکن میں میرے پاک پیغمبر نے اپنی ذات دی خاطر انتقام لینا گوارا نہیں کیتا اے زماد ازدی کونے غیر مسلم ایک کافر زماد ازدی مکے دے چوک اندر آیا تے مکے والے کہن لگے اے زماد آگے آئے اے زماد حکیم بھی ہے طبیب بھی ہے اے بیماریاں دا علاج کرنے والا اے زماد ازدی آیا ہے مکے دے کافر کہن لگے اے زماد آگے ہیں ذرا ساڑی گال سن لے اس مکے دے اندر ایک محمد نامی صلی اللہ علیہ وسلم انجدہ نوجوان آیا ہے نعوذ باللہ العیاذ باللہ جڑا پاگل ہو گیا ہے جڑا دیوانہ ہو گیا ہے جڑا جادوگر بن گیا ہے جادو دے ذریعے لوگانوں متاثر کرنے والا جادو دے ذریعے لوگانوں اپنے قریب کرنے والا او کائنات دے لوگوں میں سوال کرنا چاہنا او میرے پاک پیغمبر دی جائیداد دا جھگڑا نہیں اے میرے پاک پیغمبر دی پراپرٹی دا رولا نہیں اے درم و دینار دا رولا نہیں اے میرے پاک پیغمبر نو توحید دی خاطر انج دے جملے سننے پہ گانے کائنات دے لوگوں انج دے جملے کوئی میرے بارے کوئی اسی برداشت نہیں کرانگے کوئی تیاٹے بارے کوئی اسی برداشت نہیں کرانگے لیکن میرے پاک پیغمبر دی موجودگی اندر انج دے جملے کہہ رہے ہیں آکے دروازہ کھٹکھٹ آیا میرے آقا علیہ السلام نو پوچھ دے آقا علیہ السلام کہنے زماد کس طرح آئے اے زماد کہنے لگا مینوں پتا چلے آئے تسی بیمار ہو تسی نعوذ باللہ جادوگر ہو میں تیاڈا علاج کرنے واسطے آیا اے زماد ازدی اپنیاں دعائیاں والا تھیلا اٹھا کے میرے پیغمبر دے کول چلا جاندہ ہے آقا فرمان زماد انج کر میرے کولو بہ جا میری پہلے بیماری سن لے مینوں پتا چلے آئے تو میرے بچپن دا یارے میرے نال کھیل دا بھی رے آئے آج میرے بارے جدیاں باتاں کر رہے ہیں میرے آقا فرمان زماد بہ جا پہلے میری بیماری سن لے بعد اندر علاج کرینا میرے پاک پیغمبر علیہ السلام پڑھ دینے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا
ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ میرے پاک پیغمبر علیہ السلام کے زماد اے بیماری ہے میری تے زماد ازدی کہن لگا مزہ بڑھایا اے دوبارہ پھر بیماری دس دیو وقت بڑا مختصر ہے۔ میرے آقا نے دوبارہ پھر خطبہ مسنونہ پڑھیا اے زماد ازدی کہن لگا مزہ بڑھایا اے تیسری مرتبہ پھر بیماری دسو اور آئے ونڈ دے پاسیو جاؤ پوری دنیا دے چکر لگا لو کوئی انجدہ حکیم نظر نہیں آئے گا جنہوں اسی بیماری ایک دفعہ دسیے دو دفعہ دسیے بلکہ حکیم دے سامنے تھوڑا جا ذکر کیتا جائے ہوتے مکمل مرض سننا بھی گوارا نہیں کردہ فوری طور تے کہندہ میں نو پتہ چل گیا تینو فلاں فلاں بیماری لگیے فلاں فلاں مرض لگیے اے زماد ازدی کہن لگا ذرا بیماری ایک باری ہور دسے آجے میرے آقا تیسری مرتبہ پھر خطبہ مسنونہ پڑھ دینے جس ویلے میرے آقا پڑھ دیا اس مقام دے پہنچے اشہد اللہ الہ الا اللہ تے زماد ازدی بھی پڑھ لیندہ اشہد اللہ الہ الا اللہ۔ اے مکے دا کافر زمان ازدی اے کلمہ پڑھ کے اسلام قبول کر لیندہ ہے اسے واسے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دینے یا ایوہ النبیو انا ارسلناک شاہداً و مبشراً شاہداً و مبشراً و نذیراً۔ او میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے اور جملے کنج دینے لیکن میرے آقا دا امتی بنے ہیں اے زماد ازدی اپنے قبیلے دی طرف روانہ ہویا ہے اے مکے دے چوک اندر آیا ہے تے مکے والے کافر کہنے ہاں بھی زماد آگے ہیں علاج کر کے آیا ہے تے زماد ازدی کہن لگا اے مکے والے ہو میں علاج کر کے نہیں آیا میں اپنا علاج کروا کے آگے ہاں اے غیر مسلم میرے پاک پیغمبر دے اخلاق کریمانہ تو میرے آقا دے اخلاق حسنہ تو کنہ متاثر ہویا کہ میرے آقا دے بارے بڑے بڑے کلمے کہن والا آخر تے میرے آقا دا مرید بن کے جا رہے ہیں کائنات دے لوگوں میں صرف اینا باتاں دے گفتگو کرنا چاہوں گا میرے پاک پیغمبر دا غیر مسلمان سلوک انجدہ ہے اور ساڑھے معاشرے اندر آئی ساڑھا مسلمانہ دے نال سلوک انجدہ ہے ذرا غور کرنا کائنات دے امام پیغمبر جناب محمد میرے آقا دا نام آئے درود محبت نل پیار نل پڑھنا کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا آئیے میرے پاک پیغمبر دے کول ایک اور غیر مسلم آیا پہلا زماد ازدی آیا ہے میرے پاک پیغمبر دا صحابی بنے ہیں آئیے ایک اور آیا
نام کیے ابو مرصد بن مرصد الغنوی میرے پاک پیغمبر دے کول آیا اے ہے کنج دا آئیے میرے پاک پیغمبر دے سامنے آکے کنج دیا شرطاں رکھن والا ہے کافر اسلام قبول نہیں کیتا ابو مرصد نامے ذرا غور کرنا مسل بدر اندران والے قرآن دے اوپر بانے ہو اے آکے کہندہ میں چوری بڑی کرنا چوری دا بڑا ماہران بڑیاں ڈکیٹیاں کرنا میں اسلام تاں قبول کرانگا اگر اسلام اندر میں نو چوری کرن دی اجازت دیتی جائے ہائے اللہ میں قربان جاواں اے میرے پاک پیغمبر دے سامنے کنج دیاں شرطاں رکھ رہے ہیں ابو مرصد کہن لگے میں دنیا دے اندر رہ کے اگر ایک علاقے دا سادو سامان اپنے جسم تے اٹھا کے میں بہادر بڑا ایک گھر دا سارا سامان اٹھا کے اپنے جسم تے رکھ کے دوڑاں لا دیاں میں دوڑنا شروع کر دیاں میرا پیچھا کرن والے جننے مرضی نوجوان آ جان مینوں کدی پکڑ نہیں سکدے مینوں کدی قید نہیں کر سکدے اے بڑا بہادر تے بڑا دلیر حضرت عمر کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر جی اجازت ہوئے اے ابو مرصد دی گردن تن تو جدا کر دینا میرے آقا فرما دے عمر روک جا ٹھہر جا حضرت عمر کہن لگے اللہ دے پیغمبر جی اے ساڑی موجودگی اندر کنج دیاں شرطاں پیش کر رہے ہیں کہ میں نو چوری دی بڑی عادت ہے میں اسلام تو پہلے کفر دی حالت اندر چوری کیتا کرنا اسلام اندر چوری دی اجازت ملے گی پھر میں کلمہ پڑھاں گا اللہ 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 میرے پاک پیغمبر فرماندے نے میرے آقا علیہ السلام فرماندے ابو مرصد کلمہ پڑھ لے جڑا تو کم اسلام تو پہلے کرنا سے میں اللہ دا نبی اسلام دی حالت اندر بھی تینو چوری کرن دی اجازت دینا وا آئیے رائے ونڈ دے پاسیو اے چوریاں دیاں اجازتاں کون دے رہے ہیں کائنات دا امام دے رہے ہیں ذمہ داری دے نال بات کرنا چاہواں گا میرے آقا علیہ السلام دا غلام ابو مرصد کلمہ پڑھیا ہے اسلام قبول کر لیندہ ہے اپنی بیوی دے کول چلا جاندہ ہے مبارکاں دے رہے ہیں گھر جا کے بڑیاں خوشیاں منا رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن مسجد نبوی اندر تشریف فرمانے آقا فرماتے نے میرے صحابہ دا جم گھٹا ہے اور مسجد نبوی صحابہ نال پری ہوئی ہے میرے آقا دے پروانے آقا علیہ السلام دے دائیں بھی موجود نے اور بائیں بھی موجود نے میرے آقا دا چہرہ انج چمک رہا ہے جی میں 14ویں رات دا چن چمکا مارے ہے میں قربان جاواں میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں مکے والیاں نے مسلماناں نو قید کر لیا ہے بھیڑیاں مار دیتیاں نے سنگلاں دے اندر جگڑ دیتا ہے میرے آقا فرماندے نے اے میرے صحابیوں کیڑا بندہ جڑا مکے دے اندروں ایک قیدی لے آوے گا میں اللہ دا نبیوں نو ایک قیدی دے بدلے جنت دی بشارت دیواں گا یا انج سمجھو جڑا ایک قیدی لے کے آئے گا میں اللہ ذوالجلال دے کولو انہوں اللہ دے کولو جنت الفردوس لے کے دیواں گا حضرت ابو مرصد رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھے آئے کھڑے ہو جاندے نے اللہ دے پیغمبر جی ایک کام میں کرانگا کیونکہ میرے پیغمبر دے نال وعدہ کیتا سی اللہ دے پیغمبر جی چوریاں میں کرنا وا اسلام تو پہلے چوریاں کردہ رہیاں کفر دی حالت اندر میں اسلام تاں قبول کرانگا اگر چوری کرن دی اجازت دیتی جائے میرے آقا علیہ السلام فرماندے نے ابو مرصد کھڑا ہویا میرے آقا فرماندے نے کیڑا ہے جڑا مکے اندروں ایک ایک قیدی لے آوے تے رب کولو جنت لیندہ جائے ہائے اللہ میں قربان جاواں اوے آئی دنیا دے اندر رہ کے رب دے کولو جنتاں لین دے موقع
آ گئے. حضرت ابو مرصد کھڑے ہوئے کہنے لگے اللہ دے پیغمبر جی ایک کام میں کرانگا. میرے آقا فرماندے نے اے ابو مرصد گھر چلا جا اپنی بیوی بچیاں دے نال مشورہ کر لے. ابو مرصد گھر چلے جاندے نے اپنی بیوی نو کہندے اللہ والیے او کرما والیے نصیباں والیے خوش ہو جا جڑا کم اسلام تو پہلے کفر دی حالت اندر میں کیتا کردا ساں اللہ دے پیغمبر نے اے اج اسلام اندر بھی اس کم دیاں ضرورتاں پہ گئیاں نے. آئیے کائنات دے لوگو میرے پاک پیغمبر دے کولو اللہ دے کولو جنتاں کیویں لیاں نے. میرے پاک پیغمبر دے یار کنج دے او میرے پاک پیغمبر دے شاگرد کنج دے نے. کائنات دے لوگو ذرا غور کرنا دنیا دے اندر رہ کے او جنتاں ایویں نہیں ملیاں. اوے اپنی جان تلی تے رکھ کے میرے پاک پیغمبر دے قدماں چ نچھاور کیتی ہے. اوے مال دیاں قربانیاں پیش کیتیاں نے او جان دیاں قربانیاں پیش کیتیاں نے. میرے آقا علیہ السلام فرمانے ابو مرصد نے گھر جا کے اپنا تھوڑا جہا ساز و سامان راشن اپنے جسم تے بنیا. ابو مرصد بیت اللہ دے اندر چلے جاندے نے او زمزم نو پیتی جا رہے نے صفا مروہ دے چکر لگا رہے نے. اللہ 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 حجر اسود نو بوسے دی جا رہے نے. کدی صفا تے جا رہے نے کدی مروہ تے جا رہے نے. عمرہ کیتا حج کیتی اللہ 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 میں قربان جاواں اللہ دے کر دیاں زیارتاں کیتیاں. کردیاں حضرت ابو مرصد کہن لگے میں ایک بلند بلڈنگ نو وینا میں کرانو ویکھدا جا رہا دن نو جناب میں بیت اللہ دے اندر حتیم دے پرنالے دے تھلے